اوئے آ خالی بساں لٹن والیا۔ اوئے ادھر ہو سائیکل۔ اوئے آرام نال، تمیز نال۔ کی اے؟ کی اے؟ کی اے؟ کی اے؟ کی اے؟ کی اے؟ تسی جاؤ، سانوں گھنٹہ لگ جانا۔ کی اے؟ دادا، گھنٹہ بدمعاش بن۔ آہا۔ ہری کام میں کھری۔ ہاں۔ 250-300 دیو، لائیو مری۔ جے کم بن جائے تاں ٹھیک اے، نہیں تے اماں بری سرکاری۔ لے 250-300۔ ایہہ کون اے؟ ایہہ پتہ نہیں کون اے۔ او کون اے توں بیوہ عورتوں کے پیسے کھاؤن والیا؟ دس۔ کیہدے کیہدے لوک رکھے؟ تینوں پتہ کیوں نہیں کچھ کہندا؟ کیوں؟ تیرے خاوند نے میرے ہتھیں پے جانا۔ اللہ خیر ہووے، سانوں دسیا ای نہیں بھابی ایتھے کم تے پائی۔ کیہڑی غربت آ گئی اے؟ کی اے؟ تہاڈے توں سارے توں زیادہ امیر اے۔ کون؟ سونے دی چین پا کے آندا اے۔ ہاں۔ ہاں جی۔ او سونے دی چین نہیں پاؤندا، ساری دیہاڑی سوٹی تے ویچدا، جیہڑی بچدی پا کے آ جاندا۔ اک منٹ ٹھہر جاؤ۔ کی ہویا؟ روپیہ لکھ دیاں۔ ہاں۔ تے نہا لیں گا؟ 25,000 ودھا وی تے میں فیر وی نہیں نہاؤنا۔ آپ بہت پیاری ہیں۔ Oh, thank you. ماشاءاللہ، اللہ نے آپ کو بڑا حسن دیا۔ اچھا۔ فیروزہ، جتنی پیاری تم ہو نا، ہاں۔ اتنا پیارا کہیں میں ہوتا نا، ہاں۔ میں نے پیسے کو ترجیح نہیں دینی تھی۔ اچھا۔ انسانیت کو ترجیح دینی تھی۔ وہ کیسے؟ میں باہر کھلو کے ہر بندے نوں پچھنا سی، واٹس ایپ نمبر ہے میرا؟ رات نوں۔ جنے تسی سوہنے ہو نا، ہاں جی۔ اپنے حسن دا صدقہ کڈھو۔ کیویں؟ ہر بندے دا بوہا کھڑکا کے پچھو، کوئی رہ تے نہیں گیا۔ میری گل سنو، میں وحشی نے کہنا، میں رہ گیا، میں مناویں فوتگی تے گیا۔ میری گل سنو، میں شریف تے معصوم بچی ہاں۔ اچھا، خدا دا ناں ای، خدا دا ناں ای، جھوٹ نہ بول۔ کیوں جھوٹ؟ تیرے ورگی شریف تے معصوم سوہرے نال پھس کے پوری نسل گندی کر دیندی۔ اوئے، اوئے، اوئے۔ اوہ تے فیر ایہو جیہا بندہ ہوندا ای۔ توں شریف ہیں؟ اوئے، ایتھے کی کر رہے نیں؟ پتر، دبئیوں آئے نیں 5 سال بعد۔ کون؟ ایہہ دوویں۔ ایہہ دبئیوں آئے نیں؟ اسیں دبئی آئے آں، ہور کی؟ اوئے، اوکاڑے جان تے تن واری ایہناں دی تلاشی ہوندی اے، دبئیوں کتھوں آئے نیں؟ او تینوں کہن دے دبئیوں آئے آں۔ دبئیوں آئے۔ نہیں ابا، ایہہ دبئیوں آئے؟ ایہہ تے پاکستان ایئرپورٹ تے پھڑے گئے سن۔ او تسی مینوں کہیا باہروں آئے ہو، تسی اندروں آئے ہو؟ تینوں کیہنے کہیا یقین کر؟ دراصل ماموں جی، آہو، نا یقین ساڈا قصور نہیں ہیگا۔ ہاں۔ اوہ ساڈے نال ایجنٹ دھوکا کر گیا۔ اچھا۔ اوہنے ساڈے ویزے تے پاسپورٹ دو نمبر دتے، جیہدی وجہ توں اسیں ایتھے ای پھڑے گئے۔ تیرے جو پاسپورٹ دو نمبر، توں بھیناں نوں بھیج دے۔ کچھ تے تینوں آوے۔ اک منٹ۔ ہاں، کر۔ تیرے سامنے فل پانی گرم کراں تے نہا لیں گا؟ توں وچ آنڈے وی پا، میں فیر وی نہیں نہاؤنا۔ پتر، تسی دوواں نے بولیا میرے نال جھوٹ، میرے نال کیتا فراڈ، میرے نال کیتا دھوکا۔ لہٰذا میں کڑیاں دے رشتے نہیں دینے، کینسل۔ ماموں جی، انج نہ کرو۔ کینسل۔ ماموں جی، انج نہ کرو۔ ڈب کے مر جا اے۔ ہاں۔ کچی کندھ تے دوڑن والے پبو۔ پبو کی؟ سالیا، ساڈا رشتہ، اودھروں سانوں انکار ہو گیا۔ ہاں۔ کی پروگرام اے؟ ہیلو۔ کی اگے نہ بکنگ کرائیے؟ اے میرا پیس اے۔ ہاں۔ ادھر ویاہ کیتا ای۔ اک منٹ۔ اچانک بازار جاویں۔ ہاں۔ تیز بارش ہو جائے تے نہا لیں گا؟ پاگلا، میں ٹھنڈ لاؤنی، میں سٹے کراں گا۔ ہاں جی۔ کی پاگلا، سیکرٹری نہیں میری۔ ہاں۔ اے پاگل، میں ویاہ کیتا ایہدے نال۔ اوہ ایہدے نال ویاہ کیتا ای؟ ہاں جی۔ تیرا اپنا خاوند کی کردا؟ پراپرٹی the. آپ کسے دا گھر وسا سالیا، کیوں کسے دی دھی دی زندگی برباد کرن ڈیا؟ اس ویلے پراپرٹی the کم ای کردا ای۔ اک منٹ۔ ہاں، کی اک منٹ؟ بندہ بوٹیاں نوں پانی لاندا ہووے، اچانک پیپ انج ہو جائے۔ مینوں لگا توں پا تا اے۔ فیر وی نہیں نہائے گا؟ میں نہا لینا، مینوں قدرت اک شرط اے۔ کی؟ پہلے میرے ابا جی نوں نوا۔ رہن دے لالا، ایہناں دوواں نوں مسیت والے پھٹے تے نواؤنا اے۔ پاگلا، بڑا امیر بندہ اے۔ ہاں۔ ہاں جی، عزت کرو، تن ذاتی گٹر نیں اوہدے۔ اوئے، اسیں آپ بڑے امیر آں۔ آپ نے کچھ کھانا پینا ہے؟ جو مرضی کھلا دو۔ بتاؤ کیا کھانا ہے، بتاؤ، آج کھلے دل سے بتاؤ۔ ہاں، چل پیزا کھوا دے۔ منہ ویکھیا اپنا توں؟ توں ویکھے؟ میں منگیا وی تے نہیں نا۔ ہاں۔ میں منگیا؟ او بی بی۔ پچھیا ای نا، توں حیا کر۔ او ہلو، انگل نہیں کرنی۔ چپا کر لا۔ میرے لالے دا چپا بہت بھیڑا ای۔ سمجھ آئی نا؟ ہاں، توں تمیز۔ جاندا نہیں مینوں، اچھا؟ توں مینوں نہیں جاندی۔ بدمعاش ہوئے گا تے باہر ہوئے گا، اچھا؟ اور باہر جانا، کہنا بدمعاش ہوئے گا، گھر ہوئے گا۔ میں کہیا جان، ایہناں منہ نہ لا، ایہہ سارا گھر میرا ای۔ ایہہ 1.5 کروڑ روپے the property میری او۔ ہاں جی، 5 لکھ دے تے جالے ای لگے نیں۔ سالے، کیہڑی 1.5 کروڑ the property تیری؟ اک وجنا اوہنے کڈھ دینا ساریاں نوں باہر۔ سناؤ۔ ہیں؟ سناؤ کچھ۔ سنا دینے آں۔ بھرجائی اے تہاڈی۔ کون اے؟ ہاں جی۔ آ بھرجائیے۔ کی اے؟ چل آ اندر چل کے جوڑا بنائیے، دو دو کش لائیے۔ بھرجائیے۔ کی اے؟ آ جا نہائیے۔ او نہا۔ بھرجائیے۔ ہاں۔ توں کہویں تے کالی جیہی نسل ودھائیے۔ ایہدے نال نہیں پھسنا۔ کیوں؟ ایہدے نال ویاہ کرو گے، دنیا دیاں تن چیزاں مفت لبھن گیاں تہانوں مشہور۔ اچھا، کی؟ عشق۔ ہاں۔ مشک تے خارش۔ ہاں۔ واہ۔ حقی وچ تہانوں ایہدا پتہ نہیں ایہدی کوالٹی the. ہاں۔ اچھا، کی؟ پہلوان ذرا ایہنوں۔ پاکستان دا واحد بندہ اے۔ ہاں۔ جیہڑی بیماری نہیں سی کہ دمہ ہو گیا اے، بندہ بے ہوش ہو گیا اے، ہاں۔ ایہنوں جتی سنگھاؤ۔ ہاں۔ ایہنے کہیا سی جتی سنگھاؤ۔ ایہہ اوہ بندہ۔ ایڈا مشہور بندہ اے۔ کمبلی نہ لا اکھیاں، کمبلی نہ لا اکھیاں، ایہہ خان تاں خان ہوندے، اچیاں دکاناں تے پھکے پکوان ہوندے۔ اڈ گئیاں دو چڑیاں، اک بہہ گئی تاراں تے، سوہنے مکر جاندے ہتھ رکھ درباراں تے۔ واہ۔ پانی وچ سٹ کانا، اس کاں نے تر ونجنا اے۔ او جھورے چھیتی چھیتی پینا نچا، پچھے لوکاں گھر ونجنا اے۔ اللہ دی قسم، تہاڈی وجہ توں پھڑیا گیا میں۔ پانی وچ سٹ کانا۔ ہاں۔ پانی وچ سٹ کانا تے کڈھ لیائیں گا۔ ایہہ نہیں کر سکدا۔ چلو جی، توں سنا، توں سنا۔ اللہ دا شکر، توں سنا۔ نہیں سالیے، اٹ وجی تیرے۔ مینوں نہیں آندا شعر۔ شعر لے فیر سن۔ کہندا خالی چاہ دا کپ نہ ہووے۔ ہاں۔ خالی چاہ دا کپ نہ ہووے، ہاں۔ گپ شپ ہووے، کھپ نہ ہووے۔ او بیٹھا بھاویں ساہ توں نیڑے رہوے، پر بندہ ہووے سپ نہ ہووے۔ چلو تیری واری۔ ہاں جی۔ تیری واری۔ آ جاؤ، لائن بنا لو۔ شعر دی واری۔ شعر سنان دی واری کہیا۔ اچھا، شعر ہی میں وی کہیا، لائن سی، شعر سناواں۔ ہاں۔ چاول ونڈی دے نیں ایتھے۔ شعر عرض کیتا۔ جی، جی۔ آیا ساں بڑے چاواں نال تے پے گیا واہ بلاواں نال۔ ہائے ہائے۔ آیا ساں بڑے چاواں نال، پے گیا واہ بلاواں نال۔ بندہ بندہ رب بن بیٹھا، لڑدا پھرے خداواں نال۔ ظالمو انڈے پی گئے او، چڑیاں لڑن کاواں نال۔ بندہ چنگا لگدا اے بھیناں مان بھراواں نال۔ او میں تے مر کے ویکھ لیا اے، سب رشتے نیں ساہواں نال۔ میں تے مر کے ویکھ لیا اے، سب رشتے نیں ساہواں نال۔ میں وی گجراں دے واڑے چ وڑ کے ویکھ لیا اے، کٹے ہوندے نیں گاواں نال۔